اللہ ہے۔ دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب يا واجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلک حیث وتجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدۃ النساء العالمین۔ رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم الہ العالمین بحق سیدۃ النساء العالمین۔ حضرت ولی الامر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ عظیم اجتماع ہے، امام زمان علیہ السلام دے ظہور پاک دی دعا تو شیعہ تے اللہ دا وہ احسان ہے جو بندہ صرف خروج دی دعا تے آمین آکھے اللہ زندگی دے گناہ معاف کرے۔ میں دعا ول کرساں تے دعا تے کوشش کرساں جو اتنی آمین آکھو جو ممبر توڑی آواز دے مالک اللہ اپنی عزت و عظمت دا صدقہ حضرت ولی الامر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمی امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ ماشاءاللہ الہی آمین۔ عزت ماب سردار صاحبان دی بچھائی صفِ ادانوں آرگائے عظمت و شرف قبولیت عطا فرما۔ مالک اللہ ساری عبادت دا اجر و ثواب انہاں دے خاندان دے مرحومین دے نام اعمال بادشاہ اللہ جو مریضن حضرت ایوب کربلا علیہ السلام دا صدقہ شفاء کاملہ عطا فرما۔ بسم اللہ الرحمن بالخصو بالتخصیص پاک مخدومہ صلوات اللہ علیہ وآلہ صدقہ یعنی والدہ تکلیف چن شفاء کاملہ عطا فرما۔ دعا مدہ قبلہ ہوں دیئے ماں دعا مدہ قبلہ سلامت فرما۔ رحیم اللہ حضرت باب الحوائج شہداد علی علیہ السگر شہنشاہ دے جھولے دا صدقہ جنہ مومن کو پتر نہیں حیاتی والے پتر عطا فرما۔ الہی آمین۔ مالک اللہ جڑے عزادار سکتن کربلا اور شام دی زیارت نصیب فرما۔ مملکت خدا داد ملک پاکستان تے رحمت و برکت دا نزول فرما۔ مالک اللہ وقت ظہور امام جدد اکھے او آمین ضرور بولے وقت ظہور امام اتنا شعور عطا فرما جو ولی حق دی پہچان ہو جائے۔ الہی آمین۔ بعد ظہور مولا دے قدم شہنشاہ دے لشکر امام دی فوج شہادت نصیب فرما۔ دعا قبول ہون واسطے پہلے بندے تو گن کے آخری بندے تائیں حدیث تے عمل کر دے ہوئے صلوات ہک پڑھو با جماعت پڑھو اور باواز بلند پڑھو۔ اللہم ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی میں خضر دا جوگ الیاس تھے سجاد بھی 4 سطرہ سرے کی زبان دیا میں اپنی آج دی اسکول دی نماز دی ابتدا کر لگا اور سندھ عظیم دھرتی دے عظیم عزاداروں میں آج دی پوری مجلس باب الحوائج دنا دی سنون لگا۔ سادہ دیاں 4 سطرن جی میں خضر دا جوگ الیاس تے ہے
یاسین دا جگ وناس تے ہے میں کو قسم علی دی عزت دی شبیر دا جگ عباس تے ہے بھائی کیا کہنے سے بڑی مہربانی یا علی امیر المومنین میں بسم اللہ لکھ دفعہ بسم اللہ تساں مظلوم دے آزادار بسن ایک گوٹھے حویلی اندے مکین تھٹور کے آمنا لے بارویں دے انقلاب توڑی آباد سجاد بھائی جاندے تے اوکھی بنے تے اللہ تلے بندے ملنگا دے مشکل کشاد نائے حضرت عباس حسن و کمال دیتا ہے عباس کا علم غم سے نکال دیتا ہے عباس کا علم مشکل کشا علی ہیں رسولوں کے واسطے اپنی تو ٹال دیتا ہے عباس کا علم ہاتھ علم دی شبی بنا کے پڑھو قرآن حیدری تو سانجیو علی آنے سے یقیناً مولا علی قبر میں مدد کو آئے گا سب گرجی چوب علی انوری الانارہ حیدری علی علیہ السلام بہت شکریہ عزت والے بھائیاں دے حکم دی تعمیل ہو گئی زیارت تھی گئی دل ہوئے تو پوری مجلس میں شہنشاہ وفا دے نام دی پڑھا 39 ہجری سن عرب دی سرزمین موجودہ عراق تے شام دا بارڈر دریائے فرات دا کنارہ تے رقہ دی ریاست بہت ساری زمین چھوڑ دیتے جو میرا دل میں جوانوں کو علم تلے بن کے حاضریاں مننا لے منکا مننا لے دعاوں منگنا لے کو غازی دی زندگی دا ہی کو حملہ سوڑا ہوا کوئی مہربانی نوکری جو ہے 11-12 گھنٹے تو بندہ بات کرے تو گھنٹہ تو پڑے سفر کی تھی نوکری عراق دا عرب دا خطہ عراق دا ملک جیڑا ہون شام تے ایران دا بارڈر ہے اتھاں دریائے فرات دا کنارہ رقہ دی ریاست شام دے بادشاہ دی فوج تے کائنات دے بادشاہ دی فوج آمنے سامنے ایک پاسے شام دا بادشاہ بے پاسے عالمین دا شہنشاہ 2 لکھ دا لشکر شام والے نا 90,000 عالمین دے امیر علی شہنشاہ دے نا اور اے امیر ممکنات دی اسد اللہ الغالب دی غالب علا کل غالب امام المشارق والمغارب امیر المومنین امام المتقین علی ابن ابی طالب دی سندھ والے زندگی دی او جنگے جہدے 17 بچڑے علی دے پیچھے قطار بنائی کھڑے تے ہاشمی ستارے چلی یہ پہ چمک دن جی میں 14ویں رات تا چند تارے چمک دے صبح دی نماز ذوالفقار پہلے نام سجا کے اسپتاویہ دی زین تے سوار تھی کے اسپتاویہ امیر المومنین دا گھوڑا ہے یہ ظاہر دیکھنے دا بڑا کمزور دیا گھوڑا ہے تیز جور بھی نہیں تھی ہولے بہت جنوں والا ہوتے ایک دیہڑے عرب دیکھ بندے آتے یا علی تسا نبی دی فوج دے جرنیلو تے جرنیلہ کول تا عربی نسل دے تیز گھوڑے ہوندے تے تسا ہولے ہولے ٹورن والا گھوڑا کیوں رکھے جیڑا بھاج نہیں سکدا غازی دا بابا مسکرا کے آدن ترکھا گھوڑا او رکھے جائیں آپ بھجنا ہوئے یا بھج دے دے پچھو بھجنا ہوئے یا علی امیر علیہ السلام
پڑھو قرآن سارے عبادت کرو حیدری یا علی لکھ دفعہ بسم اللہ سے ذہن تیار ہی ہوں جی آواز آمدہ سفر شو میرا دل میں سندالے کو سفین دے میدان چباس لڑدہ دکھاواں معرفت دی نگاہ نال نظر آوے جو ملنگا دا مشکل کشا حسین دا ویر عالیہ دمان مخدومہ دی دعا سفین دے میدان چلی دے دشمنہ نال لڑا کی بے علی امیر اپنی صفہ لوا کے ہر کہیں تو پہلے آپ کھڑ کے 17 پتر کانٹ پیچھے لا کے دشمن دی فوج دا ایویں جائزہ کھڑے گندن جی میں شیر شکار دی تلاش چوے تھک کے نہ چھوڑ جو بڑی مہربانی علی شہنشاہ دی سجاد بھائی لشکر تے نگاہ ہے تے شام دے لشکر چوں ایک ایسا پہلوان جڑا 10,000 نال اکلا لڑدا ہے وہ اپنے خیمے چوں نکلیا کئی من دا وزنی گرز ایویں اپنے موڈھے تے رکھ کے علی دے سامنے آ کے دے یا علی آج میرے نال ہی پتر ہیں یا علی آج تواڈے نال ہی پتر ہیں یا علی پرائے پتر جنگ وچ نہ مراویے کوئی اپنا پتر میرے پتراں دے مقابلے وچ بھیج یا علی تساں ہونے تھک کے یا علی پہ آدھو تے مجلس تا جا ہون شروع پہ تھی لے پوری توجہ دشمن کوئی اپنا پتر میرے پتروں دے مقابلے تے بھیج علی پتروں دی قطار بیٹھے وہ شہنشاہ جو نگاہ کی تھی حسنین کریمین جنت دے دو نواب مصطفیٰ دی مہر دے سبا اگوش عصمت دے پروردہ علی امیر دے دو بڑے لا شیعہ دے دو جھتے تریجے امام کریمین اگاہ دن ہی ہاتھ بابے دی نالا انتلا کیا دن بابا اجازت ہے ساڑھے چو کوئی بندے حسنین دے منہ چم کے گھوڑے دی زین تے مسکرا کے فاتح خیبر علی بیچے دن دشمنہ کے کوئی اپنا پتر بھیج تو سام میڈے پتر نہیں یوم مباہلہ تو ابنا آنا دی تفسیر اچ محمد دے پتر ہو کیا باتیں سن تو اڈے سنن دی ابنا بسم اللہ کر ابنا آنا دی قرآن دی آیت دی تفسیر ہے تو ستا ہو محمد دے پتر وہ آگے کو اپنا پتر بھیج 11 سال دسان نو خیزی عباس عربی شیر دی کیفیت ہوا ہے شیر عربی جھکو نہ بنی دیر سال زیگم غزنفر درگام حیدر عباس حیدر اس شیر کو آدن جڑا شکار کو چیر پھاڑ دیا ہوئے تے عباس عربی شیر دی اس عمر کو سدن دن جڑی چڑھ دی جوانی ہوئے پہلے شکار دی تلاش ہوئے بڑی مہربانی چڑھ دی جوانی 11 سال دی ظاہری عمرہ سندھ والے تے انہیں دو میں ہاتھ دو جنت دے سرداران دے پیران تے رکھے غازی آدن میرے شہنشاہ میں بابے کے بولیں دا نہیں تے وابے کو کوئی ایک دی زبان بند کرن دی اجازت میں کو دے بے غازی آکھے امام حسن شہنشاہ دو دن بابا علی تو آڈے عباس کو حملے دا شوق ہے زینے دی پیچھے مڑ کے بازو پکڑ کے غازی اب اجی عباس ہی ہو جنگے جندے چباس غازی بنے میرا لال محمد دی جی دعا دا سر عباس تو لڑنے تے میں تک وجہ جنگ سکھائی کوئی نہیں ذرا غور کریں بھائی سیر نہیں حلامنا بچے دل کرے تو غازی شہنشاہ دے فضائل زبان عباس میں تک وجہ جنگ دی تربیت دیتی کوئی نہیں عباس میں تک وجہ لڑن سکھایا کوئی نہیں لڑ سے کی میں ہاتھ بان کے آدھے بابا شیر دے پتران کو شکار سکھایا کوئی نہیں ویدہ بڑی مہربانی سے شیر دی اولاد کو شکار سکھائندہ کوئی نہیں ہوں آپ پہ شکار کریں دیں تو اجازت دا دیو میں حقاً خون تو آٹا میں شام دے لشکر تو دا
دس ایسا جو علی دے پتر کو چیلنج دیویندا کیویں اچھا عباس تیرا لڑن دے پروگرام ہے آوت میں دلال میں تیری آپ تیاری کراما ہاتھ نپ کے غازی علی امیر گن گئے اپنے خیمے دے اندر اللہ دے شیر اپنا شیر تیار کرنا شروع کیتا حیدر کرار نے اپنے کرار پتر دی تیاری سنگ والے ہو شروع کروا لی کون اجے مجلس شروع تھئیے دوترا ایک گھنٹے کی عبادت نہیں کر سکے غازی ظاہراً 11 سالہ دن عباس دے بدن تو غازی دی عبال لہا کے علی اپنا قمیض پوایا غازی دے پیران چا اپنی نالین پوائی اپنی تلوار پہلو نال سجائی اپنی دستار سار تے رکھی اپنی انگوٹھی عباس نو پوائی غازی دی انگوٹھی آپ پائی عباس دا لباس علی پایا علی دا لباس غازی پایا او کنات نال بیٹھا ہویا آخری بندہ وال پیادا جڑا علمالے دے علم تلے ونج کے دعاواں منگدا ہے او ذرا سار چاوے عباس دا لباس علی پایا علی دا لباس عباس پایا پتر دا ہاتھ ناپ کے علی خیمے تو باہر آئے علی دی اپنی فوج دے 90,000 چکائیں کو سمجھ نہیں آندی اناچ محمد دا علی کیڑا ہے حسین دا علی کیڑا ہے آپ جی ہیں شروع بھائی بڑی مہربانی جی کراں شروع عباس علی پوائی اپنی زرہ عباس اجا غازی دے لڑائی کرامن دا جنگ کرامن دا حملے دا پروگرام کوئی نہیں ہی واسطے عباس دے قد مطابق بدن مطابق علی زرہ پڑھوائی کوئی نہیں غازی بجنائی رکھاں دی فوج نالی کلیاں لڑن وہ لوہے دی زرہ تے اتنا مضبوط لوگ ہوندے نا زرہ چیرے استعمال ہوندے سی وہ اتنا مضبوط لوگ ہوندے جو تیر نیزہ پار سوکھا نہیں مہنگا ایڈے پکے لوہے دی زرہ علی پتر پوائی تے مالک اشتر اگے بگے مالک اشتر امیر المومنین دا جرنیل ہے تے علی فرمیندے میں اللہ کا شیر ہوں مالک میرا شیر ہے امیر المومنین امام المتقین علی بادشاہ سردار دی فوج دے جرنیل حضرت مالک اشتر کا بدن غازی عباس علی دا پتر اس زرہ تھوڑی جی وڈی ہے عرب دے لوگ انہیں تانے دے سے نو جنگ جو آیا جن دے کول اپنی زرہ کو لیا چاچا کتنی وڈی ہے پتنی سندھیز کیا دے ایک بلسٹ گراٹ چلو ہون سوکھا تھی ویسی مالک آدن علی دا پتر ایک گراٹ وڈی ہے پورے ہاتھ نال نہیں دو ہتھا نال نہیں تلوار نال نہیں اس سجے ہاتھ دے ای دو انگلیاں نال او گراٹ دی ویتھ توں زرہ نپ کے لوہے دی زرہ چیر کے زمین تے سٹ کیا دے چاچا ہون پوری ہے علمالے دے ہاتھ دا صدقہ ہے ہاتھ بلند راوین اچھا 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 حیدری حیدری عباس وان فوج دی ہوندی ترائے مہنہ میسرہ تے قلب لشکر سجا کونا ایک حصہ کھبا حصہ تے این لشکر دا درمیان پھر اے ترائے حصے ہوندن ترائے صفائی تقسیم علی تربیت بدن علی دی شبی علی کو سڑ دے پہ غازی تیرے سامنے آسن ترائے صفا پہلی تے لڑنا اڑنا نہیں دوجی تے کھڑنا نہیں تری دی پیرائیں چوے دشمن دی آنکھیں چاک ہوئے گردن تے تلوار ہوئے تے نگاہ اتنا اکھاں جوش ہوئے جو بولنا نہ پوے دشمن اپنے آپ تلوار کو لو پہلے مردہ ونجے بابے تربیت کی تھی عباس تلوار ہاتھ رکھیا غازی ٹبے دے چڑے اگو شام دے پہلوان 13 پتر گننا جائی وہ 13 پتر غازی دے مقابلے بھیجے عباس تلوار تو ہاتھ چاہ کے سر جھکا چکی تھا ہائے بے نیازی غازی پرواہ نہیں کی تھی جو 13 اکٹھے لڑنا عباس تلے میں کھڑا لگا انہاں پہلوانا چوہے کو پہلوان اچھا بولے انہاں کہے بچے واپس چلا جا آلی ادمان مسکرا کے فرمائیں دن میں کو بچہ سکن والا ذرا بچ کے دیکھ
تلوار بے نیام کر، لڑائی دی تیاری کر، حملہ کر. غازی آدم چپ کرو، میں تھوڑی گلاں دا جواب دیوݨ دا پابند نہیں. عباس پچھو تے ڈٹھے. علی امیر المومنین دی زیارت کر کے آدن بابا میں ہاشمی تلوار دا جوہر بعد وچ دکھانا، تھوڑی دیر اجازت دے انہاں میں کلابی اما دے کھیر دی تاثیر دکھاواں. ہن ہتھ چاہے جویں غازی سن کے بولن دا حق بندا، میں کلابیہ خاندان دی بہادر اما دی تربیت دا اثر دکھاواں. اچھا کلابیاں دا لڑن دا انداز آئی، کلابی او بہادر خاندان عرب دے بھائی جان انہاں کو باز اوقات لڑنا پوندا ہی نہیں کہ صحیح حملہ کریں دے کوئی نہ. کلابیہ صرف میدان چا کے دسیندے ہن میں کون ہاں. رج پڑھ دیاں رج پڑھ دیاں تے دشمن میدان چو بھج ویندے ہن. عرب وچ فوج دی لڑائی ہے، کوئی بندہ سست بیٹھے تو کو نال ملاواں، جیڑا ہاتھ نہیں اٹھیا غازی دا صدقہ وہ بھی بلند تھی وے تھوڑی جی اور کوشش تے محنت کراں. عرب وچ حملہ کرن تو پہلے رج پڑھنا پوندا ہا، رج وچ دسنا ہوندا ہی میں کون ہاں، میرا بابا کون ہے، میرا نام کیا ہے، میرے پیو دا نام کیا ہے. اے روایت پڑھن دے بعد میں کو سمجھ آئی جو بندے میدان وچ بھج کیوں ویندے آ. اتھا تو دسنا پوندے میرا نام کیا ہے، میرے پیو دا نام کیا ہے. دیو سن تو اڑے سمجھ جان مسلام قریب تیار ہو جی. ذرا معرفت دی نگاہ نال ویکھو نا تساں بھی 11 سال نو خیز جوانی، نام عباس شکار دا شوق تے علی آکھے جی میں دل لئی لڑ. تلوار واپس نے آؤں میں چاہی غازی نے خالی ہاتھ ذہن وچ رکھنا جو عباس خالی ہاتھ بلند کیتے ہیں. عباس ہاتھ بلند کر کے آدم حملہ کرو تے ایک نہیں سارے اکٹھے کرو. تواڈے چ کوئی ایک میں عباس نال لڑے عباس دی بہادری دی توہین ہے. ہاں ایک ہزار نال ایک لڑن والا پہلوان 13 اکٹھے ہو کے عباس تے الٹے سارے دے وار خطا کر کے پہلی واری عباس اللہ اکبر دی صدا بلند کر کے دو دیاں گردناں پکڑیاں، سر ای ٹکرائے انہاں کو ہوا سٹیا وت اگلے دو پکڑے. 13 دے 13 نو غازی ہوا وچ انج سٹیا جو پہلا ولدا بھی آخری ویندا بھی واہ بھائی واہ. 13 کلابی خاندان دے جنگ دے انداز نال علی دے علی پتر 13 دشمن ہوا وچ مکا کے وات علی والی تلوار بے نیام کر کے بکھرے ہوئے شیر دی مانند بھیڑ بکریاں دی طرح دوڑ دے ہوئے شام دے لشکر تے حملہ کر کے آکھیا اللہ اکبر. سندھ والے تکبیر دی صدا بلند ہوئی، فوج بھجنا شروع ہوئی. عباس پہلی صف تے رکنا کوئی نہ، صفا کٹیندا ہویا تلوار چلیندا ہویا گھوڑا بجیندا ہویا. غازی پیچھے تے فوج اگے، کوئی ادے بھجیا کوئی ادے بھجیا کوئی ادے بھجیا کوئی ادے بھجیا. جیڑا بھجدا ہے وہ آدے میں کو بھاج میرے پیچھے علی ہے، وہ آدے نہیں میرے پیچھے علی ہے، وہ آدے نہیں میرے پیچھے علی ہے، وہ آدے نہیں میرے پیچھے علی ہے. جدا 2 لاکھ دی فوج جتنے بچ گئے سارا کہنا علی ہے علی ہے علی ہے. اس لیے وڈے علی گھوڑا بجایا لڑدے ہوئے بچڑے دی کلائی نپی. عباس دا حملہ روک کے متھا چوم کے علی یاد نے بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسار. ہاتھ دیکھنا چاہنا جڑا آجے اٹھیا کوئی نہیں ہے. بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسر ہے، بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسر. لہریں گے تیرے نام کے پرچم گلی گلی، اور شیر خدا کے شیر نظر نہ لگے تجھے، تو نے تو دشمنوں سے کرا دی علی علی. علی حق بڑی مہربانی. حلیم مولا یا سبحان اللہ. لیکن بنایا کس نے ایسا جو خدا معلوم ہوتا ہے.
بڑی مہربانی بڑے سنن دی کیا اچھا شام دے حاکم تے فوج دے جرنیل ایک بیت وعدے نے لڑنا لا علی آپے میرا خیال ہے شاید انہوں دی ربائی پڑھن دی وجہ تو اڈے ذہن تو سفین دا منظر ہٹ گئے من ڈیڑھ جو گزر گئے منظر ہٹیا تو کون نہیں نا عباس لڑتے ہوئے دن او حکمران تے جرنیل ایک بے کو پیا دن آنکھیں پتر دا ہس لڑیا آپے او جرنیل پوچھے تے کو کی میں پتہ لڑیا آپے اس آنکھیں جتنے مارے سے نہ چاہ کے تول جدہ علی لڑ دے نا جڑا سامنے آوے کو دو برابر حصے انج تقسیم کیتا رہندا ہے ترازو دے پلڑیاں تے رکھو تو وزن برابر ہوندا ہے لاشا کٹی ہوئیاں تول جے برابر ان تا لڑن والا علی ہے جدہ دشمنا کے نہ لڑن والا علی ہے پہلی واری امامہ چہرے تو ہٹا کے اپنا چہرہ بلند کر کے آ دین علی تا پیچھے آسی اجا علی دے پتریں دا نوکر ودا لڑدا ہے سلام ہے الحمدللہ رب العالمین ارمان اسے گل ہے جیڑا 11 سال دا لڑ پیا تے لکھاں دی فوج میدان وچوں بھج گئی او 34 سالاں دا ہائی تے ہاتھ ملیندا ٹر گیا